عمران خان توں نیب دی تفتیش، القادر یونیورسٹی نوں ملن والے عطیات the record منگ لیا۔ سابق وزیر اعظم عمران خان برطانیہ توں 190 ملین پاؤنڈ دی منتقلی دے کیس which NAB دے سامنے شامل تفتیش ہو گئے۔ نیب راولپنڈی نے عمران خان توں القادر یونیورسٹی نوں ملن والے عطیات the record منگ لیا۔ جوڈیشل کمپلیکس اسلام آباد وچ انسداد دہشت گردی عدالت وچ پیشی توں بعد عمران خان نیب راولپنڈی آفس پہنچے۔ عمران خان دی اہلیہ نیب راولپنڈی آفس دے باہر گاڑی وچ موجود رہی۔ نیب نے اج سابق وزیر اعظم نوں برطانوی نیشنل کرائم ایجنسی توں 190 ملین پاؤنڈ منتقلی سکینڈل دی تحقیقات وچ شامل تفتیش ہون لئی طلب کیتا سی۔ ایس توں قبل نیب ٹیم نے عمران خان نوں 18 مئی نوں طلب کیتا سی، لیکن اوہ پیش نہیں ہوئے۔ عمران خان نے اج وی اپنی گرفتاری دا خدشہ ظاہر کیتا سی۔ گزشتہ دنوں نیب نے عمران خان نوں اسی کیس which گرفتار کیتا سی۔ نیب دی کمانڈ انویسٹی گیشن ٹیم نے عمران خان نوں باضابطہ شامل تفتیش کر لیا۔ انتخابات نظرثانی کیس، الیکشن توں کروڑوں عوام دے حقوق وابستہ نیں۔ سپریم کورٹ آف پاکستان نے پنجاب وچ انتخابات دے معاملے تے الیکشن کمیشن دی نظرثانی درخواست تے سماعت کردے ہوئے ریمارکس دتے کہ انتخابات توں پنجاب، خیبر پختونخوا دی کروڑوں عوام دے حقوق وابستہ نیں۔ عوامی مفاد نوں 90 روز وچ انتخابات ہونے نیں۔ چیف جسٹس عمر عطا بندیال دی سربراہی، جسٹس اعجاز الاحسن تے جسٹس منیب اختر تے مشتمل تن رکنی بینچ نے کیس دی سماعت کیتی۔ سماعت دے آغاز تے وکیل الیکشن کمیشن سجیل سواتی روسٹرم تے آ گئے۔ ایہناں نے عدالت نوں دسیا ہے کہ وفاق تے پنجاب حکومت نے عدالت تے جو جواب جمع کرایا، اوہ سانوں ہنے ملیا ہے۔ جسٹس عمر عطا بندیال نے کہیا ہے کہ شاید تحریک انصاف نے جواب جمع نہیں کرایا، جس تے الیکشن کمیشن دے وکیل نے کہیا ہے کہ تحریک انصاف سمیت کسے فریق دی جواب دی کاپی نہیں ملی۔ وکیل الیکشن کمیشن نے استدعا کیتی ہے کہ تمام جوابات دا جائزہ لین لئی موقع دتا جائے۔ چیف جسٹس نے کہیا ہے کہ تسی اپنی درخواست تے دلائل دوو، آئندہ سماعت تے کوئی نیا نکتہ اٹھانا ہوئے تے اٹھا سکدے ہو۔ 190 ملین پاؤنڈ سکینڈل، احتساب عدالت نے بشریٰ بی بی the درخواست تے ضمانت منظور کر لتی۔ احتساب عدالت نے القادر ٹرسٹ دے سلسلے اچ 190 ملین پاؤنڈ سکینڈل کیس اچ چیئرمین تحریک انصاف عمران خان دی اہلیہ بشریٰ بی بی the درخواست تے ضمانت منظور کر لتی۔ بشریٰ بی بی عمران خان دے ہمراہ احتساب عدالت راولپنڈی پہنچی، جتھے احتساب عدالت دے جج محمد بشیر نے درخواست ضمانت دی سماعت کیتی۔ بشریٰ بی بی the کمرہ عدالت وچ حاضری لوائی گئی۔ وکیل خواجہ حارث نے کہیا ہے کہ بشریٰ بی بی نوں کوئی نوٹس موصول نہیں ہویا۔ احتساب عدالت نے بشریٰ بی بی the درخواست ضمانت 5 لاکھ روپے دے مچلکہ دے عوض منظور کیتی۔ احتساب عدالت نے تفتیشی افسر نوں نوٹس جاری کر دتے۔ احتساب عدالت نے بشریٰ بی بی the 31 مئی تک ضمانت منظور کر لتی۔ نیب اس وقت اختیارات دا غلط استعمال کر رہیا ہے۔ سپریم کورٹ وچ نیب ملزم ندیم حمید شیخ دے بینک اکاؤنٹس منجمد کرن دی نیب درخواست تے سماعت ہوئی، جس وچ چیف جسٹس نے نیب پراسیکیوٹر توں استفسار کیتا کہ ملزم دے اکاؤنٹس وچ کتنی رقم ہے جو منجمد کرنی ہے۔ نیب پراسیکیوٹر نے کہیا کہ 48,674 روپے دے بینک اکاؤنٹ دا فریزنگ آرڈر درکار ہے۔ نیب پراسیکیوٹر دے جواب تے چیف جسٹس نے اظہار برہمی کردے ہوئے کہیا کہ ایہہ کیسا مذاق ہے، نیب اس وقت اختیارات دا غلط استعمال کر رہیا ہے۔ دوران سماعت جسٹس اطہر من اللہ نے ریمارکس دتے کہ نیب فیئر نہیں ہے، نیب نوں ایسی درخواست دائر نہیں کرنی چاہیدی سی۔ عدالت دے اظہار برہمی توں بعد نیب نے درخواست واپس لے لئی، جیہدے تے سپریم کورٹ نے کیس نمٹا دتا۔ شیریں مزاری دا تحریک انصاف چھوڑن دا اعلان۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے ایہناں نے فوجی تنصیبات تے حملیاں دی مذمت کیتی تے کہیا ہے کہ 9 مئی دے پرتشدد واقعات دی مذمت کردی ہاں۔ میری گرفتاری دے دناں وچ میری بچی ایمان تے جو کجھ گزریا، اس توں بعد میں ایہہ فیصلہ کیتا ہے کہ سیاست توں کنارہ کشی اختیار کر رہی ہاں۔